سلطان نے اپنی تلوار انہاں دی گردن تے رکھ لئی فرمایا جلدی دسو کون ہو نہیں تے میں تہاڈی گردن اڑا دیواں گا انہاں دونوں نے آکھیا سی یہودیاں اساں یہودیاں نے سازش کی تھی کہ مسلماناں دے نبی دی قبر کھود کے نبی پاک دا وجود اطہر نکال کے ملک شام لے چلنے آؤ پھر مسلماناں نو کہواں گے کہ تہاڈا نبی زندہ تے قبر چے اپنے نبی دا وجود وکھا دیو سلطان دی چیخ نکل گئی نتل بقی جو نہ دے خیمے دے اندر آئے نوجوانوں جڑے ویلے خیمے دا مسلح چکیا دیکھیا نیچے انہوں نے غار بنائی ساری رات غار دی کھدائی کر دینے مٹی نو جنت البقی دے اندر پھیلا دے دینے سلطان نے غار دے اندر جا کے دیکھیا غار نبی پاک دی قبر دے بالکل قریب پہنچ گئی ہے سلطان نے چیخاں ماریاں روئے مائی کیا لگی اتھے بخش دینے تے میں مدینے ٹر جانا ہے قرآن اللہ نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ فرمایا کملی والے میں اپنے بندے تیرے بوئے سوالی بنا کے بھیجاں گا تے جھڑک نہ ماری جے تیرے کل کو دین منگے دین دے دیویں دنیا منگے دنیا دیویں دولت منگے دولت دیویں پتر منگے پتر دے دیویں اکھ منگے اکھ دے دیویں بازو منگے بازو دے دیویں تیرے کل کو مال تے دولت عمر تے زندگی منگے تو دے دیویں تے جے تیرے کل کو جنت منگے دے دیویں جے کوئی تیرے کلوں رب منگے نا انہوں رب نال ملا دے میں ید اللہ فوق ایدیہم انہوں رب نال ملا انہوں رب دے دے میں فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ میں تیرے بوئے سوالی بھیجنے نے چھڑک نہ ماری تاریخ عالم پڑھ کے دیکھ لو میرے نبی بوئے سوالی آوے تو میرے نبی چھڑک نہیں ماری کدے چھڑک نہیں ماری شاجیو کیسا منظر ہونا ہے جدو معاشر دے میدان جو میرے نبی نے سارے گناہگار کٹھے کر کے خدا دے عرش دے نیچے لے جانا ہے کہ آکھنا تو اپنے بندے میرے بوئے بھیجے سننا کہ آکھیا سی جھڑک نہ ماری میں نہیں ماری آج میں بھی اپنے گناہگار تیرے بوئے لے کے آیا جو تم بھی جھڑک نہ ماری آج میں بھی تیرے بوئے لے کے آیا آج تو بھی جھڑک نہ ماری پھر رب نے کہنا سونے آج تو میرے انہوں جھڑک نہیں نہ ماری آج میں تیرے گناہگار انہوں جھڑک نہیں مارنی ایک یار دے اولے کر کے سارے گناہگار ہی معاف کر دینے نے یار دی ظلف دے سائے تھلے کھلار کے رب سارے گناہگار ہی معاف کر دینے اجازت ہوئے تیرا رنگ پیر باہو دے قلم تے پیش کراں بے مرشد نال مقدے بولیا نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ بھائی تُسی ہاتھ کیوں نہیں کھڑے کر دے یہ تو آنو عادت نہیں نا تے میں بھی آج تو مجبور ہوں ہو سکتا کسی نے خیال آوے ہاتھ کیوں کھڑے کر دے میرا کوئی فائدہ نہیں میں میرے رسول تو بیٹھا اے پوچھ لو علماء انہاں دا بھی کوئی فائدہ نہیں ہاتھی سواز تے کھڑے کروانے ہیں کہ سورہ یاسین چلا نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردہ قیامت نو جدو ہاتھ نو رب پوچھے کی کردہ سی ہاتھ کہوے معاف کر دے جو بھی کردہ سی جدو تیرے ماہی دا نام ہوندہ سی میں اچھا ہو کے سبحان اللہ کہہ سا انہاں ہاتھانو گواہ بناؤ تو اچھا بولو سبحان اللہ اربند سلطان نے فرمایا پہ بسم اللہ اسم اللہ دا یہ بھی گانا بھارا ہونال شفاعت کہ سرور عالم عالم سارا ہوں حدوں بے حد درود نبی تے جیدائیں دے سارا ہوں میں قربان بنا تھی باہوں نہ ملیا نبی سہارا
نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہوں میری ملت نوجوانوں پھر جیڑا جیڑا در مصطفیٰ تے آیا تے جنوں جنی جلدی قرب مصطفیٰ مل گیا او اونی جلدی قرب خدا اچ پہنچ گیا میں ممبر تے دعویٰ کر رہا کہ جڑا جنی جلدی قرب مصطفیٰ چاہ گیا جنوں جنی جلدی مصطفیٰ دی پہچان ہو گئی انہی جلدی خدا دی پہچان ہو گئی کیونکہ قبلی والے آئے خدا دی پہچان کراون واسطے دیکھو نا ابراہیم نے خدا دی پہچان کرائی پر ابراہیم دے سامنے نمرود خدائی دا دعویٰ پیا کر دیتے کہندے انا ربکم العالم میں وڈا ربا موسیٰ خدا دی پہچان کرا رہے تھے موسیٰ دے سامنے فرعون خدائی دے دعوے کر رہے مدینہ دے تاج دارا تیرے آن تو صدقے ہن کوئی خدائی دا دعویٰ کردہ ہی نہیں جب کر لوے تو انہوں آپ ہی شرم آ جاندی ہے کیونکہ محمد نے خدا دی پہچان ہی بڑی سونی کرا دیتی ہے میرے نبی ایسی پہچان کرائی خدا دی آج کوئی خدائی دا دعویٰ کردہ ہی نہیں کر لوے تو انہوں آپ ہی شرم آ جاندی ہے گرامی قدر حضرات یہ او دارے جتو خدا دی پہچان ہو دی ہے خدا دی پہچان ہو دی ہے اللہ دے نبی آدم علیہ السلام نے آکے فرمایا اللہ ہی کوئی ہے اولاد نے پوچھے ابا جی تو آنو کنے دسے فرمایا جبریل بہی لکے آئے نے میں نو جبریل نے دسے آؤ نوجوانو اللہ دے نبی ابراہیم آئے فرمایا با الہکم الہ واحد فرمایا اللہ ہی کوئی ہے قوم نے پوچھا کنے دسے فرمایا جبریل نے دسے آئے او وہی لکے آئے نے نیڑے ویلے حضرت داؤدی باری آئی فرمایا اللہ ہی کوئی ہے پوچھا کنے دسے آؤ فرمایا جبریل نے دسے آئے اللہ دے نبی زکریا آئے فرمایا اللہ ہی کوئی ہے پوچھا کنے دسے آج فرمایا جبریل نے دسے آئے موسیٰ نے بھی آگیا کہ اللہ ہی کوئی ہے کنے دسے جبریل نے دسے آئے عیسیٰ بھی آگیا اللہ ہی کوئی ہے پوچھا کنے دسے فرمایا جبریل دسے آئے پر جدو شب معراج آئی جبریل صدرہ تے رک گیا میرے آقا نے فرمایا تیرے آنکھیں سارے نبیاں کے اللہ ہی کوئی ہے دس اللہ بیکھے آئی کہنے لگا تیریاں ظلفان دی قسم ہے دیکھیا میں بھی کوئی نہیں عملی والے معراج کر کے واپس سے آئے اللہ فرمایا قل هو اللہ احد فرمایا کملی والے کہہ دے اللہ ہی کوئی ہے نبی نے بھی فرمایا لوگو اللہ ہی کوئی ہے لوگاں پوچھیا کنے دسے آئے فرمایا دسیا کسے نہیں دیکھ کے آیا ہی کوئی فرمایا میں دیکھ کے آیا تو جنج دی پہچان پھر مصطفیٰ نے کرائی یا جنہاں نو پہچان در مصطفیٰ تے آکے خدا دی ہوندی ہے انج دی خدا دی پہچان کوئی کرائی نہ سکیا جنج دی معرفت الہی میرے نبی نے دیتی تو گرامی قدر حضرات اے او دروازہ جو تو رب بھی مل دے دین دنیا تے ایک پاسے تو رب بھی مل دے اے ایسا در مصطفیٰ ہے اے ساڑھے درد ہوتے تے ساڑھے بوئے تے منگتا آوے نا تے حضرت او کہندہ ہے گھر والے تیری خیر ہوئے گھر والا توجہ نہ کرے تو کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے ان نہ توجہ کرے تو کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے آواز گدا رون کے دربار کریمست جڑی گداواں دی آواز ہوندی ہے نا اس سخیاں دے بوہے دی رونق ہوندی ہے ایک گھر دے اندر برتن کھڑک دے ہونا تے پتہ لگدا کوئی وسدا گھر ہے تے بوہے چ منگتے کھلوتے ہوں تے پھر پتہ لگدا کوئی سخی دا گھر ہے ایک دو بوئے تے سخی دے بوئے تے منگتا کھلوتا ہوئے تے لگدا سخی بڑا بڑا ہے کوئی 10 منگتے کھلوتے ہوں لگدا بہت بڑا سخی ہے تے جتھے دو جہاں ہی منگتے بن کے کھلوتے ہوں وہ ایسے بڑے سخی دا بوئے پر فرق ہے وہ ساڑھے بوئے تے آکے منگت کہندہ گھر والے تیری خیر ہوئے پر در مصطفیٰ کا ایسا دارے اجازت ہوئے تے پڑا سنی ماں دا پتر بولے سبحان اللہ جیڑا اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ روے جدی امی درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ میں نے جب پڑھیا کرنا سرکار تے بھوئے تے لطفوں عطا ہووے
سرکار تے بوے تے لطف عطا ہووے سرکار تے بوئے تے انج لطف عطا ہووے اے سرکار تے بوئے تے انج لطف عطا ہووے دینے عطا کر کے جا تیرا بھلا ہووے دینے عطا کر کے جا تیرا بھلا ہووے کہندے نے عطا کر کے یا تیرا بھلا ہووے میرے نبی دا دارو دارے نالے دین دینے تے نالے کہندے نے جاؤ مگتیا تیرا ہی بھلا ہووے دنیا دار دے بوئے تے مگتا کہندہ گھر والے تیرا بھلا ہوئے پر در مصطفیٰ تے بھیک بھی مل دی ہے تے دعا بھی مل دی ہے تے فرماندے نے منگتے تیرا بھلا ہوئے گرامی قدر حضرات یہ ہوتا رہے جتو کدے کوئی مایوس نہیں گیا حقیقت ہے میں بھی گواہ ہوں تسی بھی سارے ہر بندے کو وکری وکری سٹوری ہے جو بہ جاؤ کہ در مصطفیٰ تو مگیا بندہ مایوس نہیں ہوندہ بعض بیلی لوگوں نے کہندے نے کہ کعبے 1 لکھ نماز دا ثواب ہے حقیقت بھی یہی ہے مسجد نبی اوہی نماز پڑھیے تے 50,000 دا ثواب ہے تو اڈی مسجد رحمت للعالمین اتھے اوہی نماز پڑھیے کلیاں پڑھیے تے 1 دا ثواب ہے جماعت نال پڑھیے تے 27 نمازن دا ثواب ہے اوہی نماز مسجد نبی چ جا کے پڑھیے تے 50,000 نماز دا ثواب ہے یہ بھی مسجد ہے وہ بھی مسجد ہے نمازی بھی ہوئی ہے نماز بھی ہوئی ہے عابد بھی ہوئی ہے تے معبود بھی ہوئی ہے پر ایتھے پڑھیے تے 1 نماز دا ثواب ہے نبی دی مسجد چ پڑھیے 50,000 دا ثواب ہے رب مینوں تینوں دسنا چاہتا وہ چلیا جے تیری مسیحت محمد دی مسیحت ورگی نہیں ہو سکتی تو محمد ورگا کیویں ہو سکنا وہ تیری تے مسجد ہی نہیں نبی دی مسجد ورگی پھر تو آپ کیویں نبی ورگا ہو سکنا نہیں تے اور ایتھے محفل چ غور کر کے ویکھ لو ایتھے تسی سینکڑوں لوگ بیٹھے ہو ایک دی شکل دوسرے نال نہیں ملتی دوسرے دی شکل تیسرے نال نہیں ملتی تیسرے دی شکل چوتھے نال نہیں ملتی چوتھے دی شکل پنجویں نال نہیں ملتی حالانکہ شکل بھی اتنی ہے جگہ بھی اتنی ہے مولا علی فرماتے نے انسان دا چہرہ ایک گرا ہوتا ہے یعنی وہ دے ہاتھ دے مطابق ایک گرا ہوتا چہرے دی جگہ باندھی ہے ایک گرا جگہ چی تصویراں بنائی جاندہ ہے بنائی جاندہ ہے بنائی جاندہ ہے جتھے میرا نک ہے سارا دا نک بھی اتھا ہی ہے جتھے میرے ہونٹ نے سب دے اتھا ہی نے جتھے میری ٹھوڑی ہے توڑی بھی اتھا ہی جتھے پیشانی میری توڑی بھی اتھے رخسار تے اکھیاں تے پلکاں بھی اتھا ہی تے رخسار تے ہر چیز اتھا ہی ہے جگہ بھی نہیں بدلدا عذاب بھی نہیں بدلدا جگہ بھی اتنی ہے والذی یصورکم فی الارحام کیف یشاء ایسا مصور ہے ارباں تصویراں بنا دیتیاں ارباں موجود نے کھرباں آجے آونے نے پر ایسا کاریگر ہے ایک دی شکل دوسرے نال نہیں ملن دیندہ دوسرے نو تیسرے ورگا نہیں بناندہ اور جامعہ مسجد رحمت للعالمین آنے والے ہو اور جڑا رب لوکاں نو ایک دوجے ورگا نہیں بنادا انہیں یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوگا اتے لوکاں نو نہیں ایک دوجے ورگا بنادا حضرت یار کا تو لوکاں ورگا ہی بنایا ہوگا اپنے یار دیواری آئی حسینہ جمیلہ دمو موڑ دی
دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا والذی یصورکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فأحسن صورکم وإلیہ المصیر لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين ترجمہ بن دے حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا کے قدم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا نبی دا در کسی دے در ورگا ہو سکتا ہی نہیں میں اکاڑے گیا نا پہلی بار تے میرے ایک پیر بھائی نے حاجی ارشاد صاحب انہاں دے گھر وال میں گڑی موڑی نہ تھی انہاں دی گلی دے نکر تے نا کہ بورڈ لگیا تے بورڈ دے اوپر لکھیا کہ حکیم صاحب کی دکان اس گلی میں ہے تے نال تھلے ایک تیر دا نشان بنیا ایرو میں پوچھا حاج صاحب بورڈ کا دا کہہ لگے آسی صاحب ساڑی گلی چ بڑا مشہور حکیم رہندا ہے لوگ دور دراز تو دوائی لینا ہوندے نے تے پوچھنا پیندا لوگاں نوں کہ حکیم صاحب دی دکان کتھے وے لوگاں دی آسانی واسطے حکیم صاحب نے گلی دے نکر تے بورڈ لگا کے نا تے اوتے لکھ دیتا ہے نال اشارہ تیر دا نشان بنا دیتا ہے کہ لوگاں نوں آسانی ہو جائے کہ اس گلی وچ تے ادھر حکیم دی دکان ہے وہ اشارہ پہ دستا ہے کہ ادھر دکان ہے جدو میں کعبے گیا نا تے کعبے دا طواف کیتا تے کعبے دی چھت دا جڑا پرنال ہے نا او دا رخ مدینے والے جی میں تیر دستا ہے نا حکیم دی دکان ادھر ہے بلا تشبیح کہہ رہے ہیں کعبہ بھی اشارہ کر کر کے کہندا ہے حاجیو حج ہوندا ایتھے جے قبول اوتھے ہوندا قبول اوتھے ہوندا جے بخدا خدا کا یہی ہے در میرے نبی نے اپنی حیات طیبہ دے 53 سال مکے گزارے آخری 10 سال مدینے گزارے رب نے یار نو پیدا کیتا تے اپنے گھر دے بالکل کعبے دے او سامنے گھرے جا کے اج بھی دیکھ لو جتھے نبی پاک دی ولادت ہوئی بالکل کعبے دا گوانڈ ہے 53 سال اپنے یار نو اپنے وطن وچ رکھیا اپنے دیس وچ رکھیا اپنے گھر دے گوانڈ رکھیا پر جدو آئی نا 53 سال دے بعد واری تے فرمایا سونیا تو 450 کلومیٹر دور جا کے مدینے ڈیرا لا اکھے یا اللہ اپنے یار تے دور نہیں کری دے 53 سال اپنے گھر دے کور رکھے ہی تے ہون آخری 10 سال آکھیا سونے مدینے جا کے ڈیرے لا 450 کلومیٹر یار نو دور بھیج دیتا ہی آواز آئی لوگاں نے حج کرن ہونا میرے گھر یہ نبی دا گھر ہویا نا نالی تے لوگاں نے آکھنا چلو حج کرن آیا جاندے جاندے نبی نو بھی مل جانے ہیں فرمایا سونے تو ذرا دور ڈیرے لا میں ویکھاں مینوں ملن کیڑا ہوندا یار نو ملن کیڑا جاندا میں ویکھاں میرے یار نو ملن کیڑا جاندا ہے کون ہے جڑا نیت لے کے میرے ماہی نو ملن جاندا ہے تائیوں میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقط جفانی فرمایا جڑا حج کرے پر منو مدینے ملن نہ آوے فرمایا وہ محمد نال بے وفائی کر کے چلے آئے وہ بے وفائے جڑا حج کر جائے پر در مصطفیٰ تے نہ آئے اے جمپیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری امیر ملت ابو العرب چورا شریف دے عظیم خلیفہ او بابا جن نے زندگی چ 70 حج کیتے کنے
میں اپنی زندگی چ دو بزرگ دیکھے تے چلو ایک تے دیکھے نے تے ایک دا پڑھیا تو سائیوال دے اندر حضرت پیر سید منظور شاہ صاحب رحمت اللہ علیہ 70 حج زندگی چ کیتے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ یہ او بابا ہے جنہوں عربیاں نے ابو العرب دا لقب دیتا کہ عربیاں دا باپ کیوں کیونکہ جدو عربی بڑے غریب سن نا جب تیل دکھوئے نہیں سن نکلے بابا جی ادو بڑے امیر سن اتو دولت کٹھی کر کے مدینے لے جاندے نے تے مدینے جا کے نا تے آپ نے لنگر خانے بنوائے تے عربیاں چ تقسیم کر دیں انہاں لقب دیتا ابو العرب عربیاں نو انج پالدا جویں باپ اپنی اولاد نو پالدا ہے اج بھی مدینے جاؤ تے او لنگر خانے اج بھی مدینے موجود نے انہاں تے لکھیا ہے شاہ جماعت منزل ساڑھے علماء مشائخ ناتخاں اکثر جا کے اتھا ہی اج بھی ٹھہر دیں مہمان نوازی کیتی جاندی یہ اوہی گھر نے تے اوہی ہوٹل نے جڑے پیر جماعت علی شاہ صاحب نے مدینے لنگر خانے بنوائے سن حضرت پیر جماعت علی شاہ صاحب فرما دے کہ دن میں حضور دے در اقدس تو نبی پاک دے روزے دے قریب تو گزریا ایک 10 سال دا بچہ انہیں عربی لباس پہنے آئے تے نبی پاک دے در اقدس والوے کے نا تے گنبد خضرہ والوے کے روئی جاوے تے روئی جاوے او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیران تھلے مدینے دے کتے دا پیر آیا آپ نے خبر ہوئی تے مرید نے ڈانٹ کے فرمایا جو کتا ڈھونڈ کے لے آؤ جدو مرید مدینے دا کتا ڈھونڈ کے لے آئے تے پیر جماعت علی شاہ سید زادہ لکھا مریدان دا پیر مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھا ہے تے رو رو کے فرما دے اے تھا ہی معاف کر دے یار نو شکایت نہ لائے او جڑا مدینے دے کتے دا دکھ برداشت نہ کرے او مدینے دے بچے نو روندہ ویکھ سکدا سی میں نہ جا پڑھیا کرنا اجڑ چار دی پھرام میں بدواں دے اجڑ چار دی پھرام میں بدواں دے میرا گلیاں بچے شمار آ جائے ایسے واسطے کرام نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے جڑا میں آیا جڑا جمال شاہ جی قبلہ نے جڑا زہیب نے محفل کرائی جڑا تسی آئے ہو کیسی سارے کیوں آیا کہ ترلے نے نا حضور دے ترلے نے نا سرکار دے کے سونے ہیں اس لیے آیا کدرے سرکار راضی ہو جا من اسے واسطے کرام ہے نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے کدرے حضور دی نگاہ رحمت ہو جائے بیڑا پار ہو جائے پیر جماعت علی شاہ صاحب اس بچے دے قریب گئے فرما بیٹا کیوں رونا ہے بچہ کہنے لگا بابا جی میں نے پک لگی آج 3 دن گزرے میں کھاتا کچھ نہیں آپ نے فرمایا بیٹا گھر جانا اپنی امی کو کھانا کھا لے باپ انتظار کرتا ہوئے گا بچہ رو کے گنبد خضرہ والوے کے کہنے لگا بابا جی میں ایویں نہیں روندہ میرا ہویا جو کوئی نہ تے نالے کہنے لگا بابا جی میں یتیم ہاں میرا باپ بھی کوئی نہیں میری ماں بھی کوئی نہیں تے آج میں نبی پاک نو آکے پہ کہنا انا ضعیفک یا رسول اللہ کملی والے آج میں تیرا پرونا بن کے آیا آج میں تیرا پرونا بن کے آیا پیر جماعت علی شاہ سے بچے نو دامن نہ لگا کے نا تے آپ لنگر خانے شاہ جماعت منزل لائے لنگر مغبا کے سامنے رکھیا اور 3 دن دا بکھا بچہ بڑی شگف نہ کھانا کھا رہا فرمایا بیٹا تینوں پتہ ہے میں کون ہوں بچہ کہنے لگا بابا جی منوں نہیں پتہ کون ہوں فرمایا میرا نام جماعت علی شاہ ہے میں پاکستان تو آیا بیٹا میں لکھا مریدان دا پیرا میں سید زادہ عرب والے منو ابو العرب کہندے نے تے باقی دنیا منو امیر ملت کہہ دیئے بچہ کہنے لگا بابا جی میں تو انہوں نہیں جاندھا آپ نے فرمایا بیٹا اتھے بکھا رہنا ہے تو میرے نال چل میں تینوں پاکستان لے چلا اتھے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا باپ دا پیار بھی دیواں گا رود نما جوڑا لے کے دیواں گا پتر لوگ تیرے ہاتھ چمن کے کہ مدینے دا بچہ آئے پتر میں تینوں کھانا بھی سونا کھلاواں گا آپ نے انہا فرمایا نا
کہ بچے نے لقمہ لبن دے قریب لے آ کے رکھ دیتا. پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے کملی والے دے بوے تھے لے آیا نالے کہن لگا بابا تیرے پاکستان ماں دا پیار بھی لبے گا